فاهدوا وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعاتك سب تو پہلے بانیاں نے مجلس دے مرحومین واسطے بالخصوص حاجی محمد اقبال انہاں واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مرحوم مومنین و مومنات تو صدا تزم واسطے مرحومین ذاکرین علماء نوا خان ماتمی اور بالخصوص ملت دے شہداء دی بلندی درجات واسطے واضح بلندتر صلوات جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ تہر و پاکیزہ ہووے تو میں فقیر سید چند من جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر پاک کرن سی اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم الله الرحمن الرحيم يا علي تو میرا امام مومن منافق دی پہچان الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين الصلاة والسلام على ملك النبيين وآدم بين الماء والتين الصلوات دیکھو کافی اب آپ تشریف فرماؤ صلوات تواڈی کم از کم صلوات اللہ تک پہنچے سيد السكلاوين شمس المشرقاوين والمغرباوين جد الحسن والحسين أبي القاسم محمد الصلوات أجاور ابو بساوي فاوين لأتاوين لبرباوين لجربتو علين في يوم الخندق افضل من عبادت سقلائن و سبتائیں الحسن والحسین دعات بلند کر کے نعرہ حیدری السلام
والسلام على سيدة الجليلة المخدومات المهرومة عن ميراث أبيها وسيدة النساء قران سلام اخير دایا چھکڑی مکان ٹائم کافی ہو گئے ای میل مکان جرل دے ہوئے جنہاں دی نبدی نہ ہوئے اے میں نہ آکھ سکدا جو چھکڑی مکان تے جنازے دی مجلس جنازہ نہیں آونا ذل جناب نے کیوں نہیں آونا کیونکہ مظلومیت توں دی سناون لگا حسین او غریب جیندا پڑھائی کہ نہیں جیندی بھیڑا دی آئی کوئی مسافر مر گئے کوئی اللہ راسی مر گئے مدے حرام مت بھینا دھیا تو آکو ڈسان آیا میں کوئی نہیں بولنا کیوں جو موت دویندا سیدہ دے اگے تائی واسطے آلے سنگیا کیوں جو لاشا چینداری ہون جیندے دا مونے کھگنو ان امات دے دل وچ جنہاں کو سمجھ جائیو نا ہے کیتی سلام کہیں کیتے بولو جی بسم اللہ مولا حسین جوانیاں سلامت کیری بھینڈ دا جیری بھینڈ دے بارے میرے بزرگ پڑھدا رہندا اللہ کائنات وچ کسے نبی کو اتنی جرات اللہ بھرا نہیں دیتا جتنے بلند حوصلے علی شبیر کو بھینڈ عطا کی میں تواڈے تے سوال کرنا سپیکر تو نہیں سید دی عقیدت تو دیکھنا ہے بھرا جو سلام کیتے کربلا دی شیر دل خاتون بہن ہی کوئی جواب دیتا یا کوئی نہ بی بی یادی ہے تو کرن سلام اخیر دائے میڈی امڑی دا سرمایا میں سمجھ گئی جیری غرض پیچھے ہی ویوے سکوچا بدلایا پہلے جھالچا فاتیا علی اکبر دا مڈی سین نے رو فرمایا اٹھ ونجنا آنکھیں تو امڑی کو میں کو بھینا نہیں این ویلے دا صدقہ توڑیاں کوکاں کربلا پہنچے نوکر نا بابا ہاتھ نہ جوڑو میں نوکر این بھرے مجمع جتنے دھیان دے پیو بیٹھے میں سید سروینہ ہک دھی میں ہی رکھ دوں اگر اجازت دیو ایک اور زاویہ کیونکہ حکم دیتا نے میں اج راج کے پڑھنے مولا دی غربت دا بیان کراں
مقتول نہیں آدا قاتل کو تھک گیا ہے کڈ گھنسائے جرے سمجھ گئے شبیر آکھے کو حوصلے نال نہ ڈرتے نہ سیدہ دے جے پیاسا ہے وان پیا پانی پیا وان دے کول دریا ہے او تڑے ول دے اتونی دھی اپنی کو مل گھن سا گل نال بزرگ پڑھ دے رہنے ہیں ڈاوی دڑی ڈھال گئے بھین دے بخت ڈھال گئے اٹھارہ بھراواں دی بھین پلا وچ لٹ پے گئی آخری بھرا بچ گئی ایس جیرا اتنا زخمی ہے بھین زخم نہیں گن سکی زخمان دی کہہ رہی اتنی ایس جرا انو لگس انو چھکیس جرا این پاسو لگے انو چھکے نا خیمان دے دارتے آکے آلے میرے چیانوے گھنٹان دیا تسیاں مڈا چھیکڑی سلام بھلا ہونا جرا حسین کی توسی بی بیاں چپ کر گئی ہیں حسین بی بی آدی حسین باروں کھڑ کے سلام کیوں کرن اندر لنگا سیدہ لے بھین لگا مجبوریاں نہیں آون دینی مجبوریاں تے غور کرنے بی بی آدی کیا مت تک مجبوریاں گنویں در ہے میں آدی بھائی والا میں علاج کرے سا سیہ لالے پہلی مجبوری ہے میرے بدن تے ایسی جال نہیں جت زخم نہ ہوئے بی بی آدی ہے تو زخمی ہے میں بچپن تو پٹیاں بنن دی ہے لوگاں بی بی آدی ہے اندر لنگا چادر بچائی کھڑیاں اپنی چادر نال پٹیاں بن سا سیدہ دے بہن پٹی بنان تو پہلے زخم کو دھونا پون دے پانی جو کوئی نہیں بھی بی بی آدھی ہے مجبور نہ سمیج تیرے چہرے دیا شکا پانچ منٹ میری اکھیں دے سامنے کھڑ رہے اکھیں دی منت کرے سا اتنا پانی بن پوزی تڑا زخم دھوئی دوے آئے توڑیاں کوکا کربلا پہنچن یار میں تا سمجھے تھکے بیٹھے ہو سن جتنے بیٹھن میں سمیت غازی دے نوکر سیدہ دے دے تو وڈی بھئی مجبوری ہے بی بی آدھی اڈسا میں علاج کرن سیدہ دے بھین جتنے تائی میں دا شیر جیندہ آئی کائیں دی جرات نائی سیدہ دے جیرے ویلے دی زین چھوڑی ایس مسلمان آدھے جھا کے لے گئے بارو کر کے آجن حسین اندر گیا ایسا حیاء کوئی نہیں کرنا سیدہ دے کوئی اندر لگاوے مادا امتیان موک ونجن آئے بھلا انہیں بی بی آدھی علاج میں ڈسینی ہے ہی قدم خیمان دے بارو رکھ اکبر دے قاتل دیکھیں دو جان درو رکھ اجڑیاں بھینہ دیکھیں غریب رنے
بھینی دے تو وڈی بڑی مجبوری بی بی آدھیا دسا سیادہ دے بھین میدان اچ جتنے لگ دے رہن چھکیں داریاں بھکیں داریاں خیمہ دے قریب ودائم سجار ابن قیس ملون ترائے بلا تیر مارے مڈی پیشانی دے آلگے سیادہ دے وڈیاں دسائے ویزا مڈی سکینے ماروے بھلا انہیں جی میں سن دی کھڑی آئی پھوپی دا دامن آپ کیا دیا پھوپی ہاتھ وانج میں آپ سڑیں دی نگے نگے ہاتھ بان کیا دیا بابا دیاں دے اوزر کیوں بڑے دے اندر لنگا تڑا زخم میں آپ دھو انہوں میں انہیں ہتھان دی زیارت کرے ساں جنہاں ہتھان دیا لکیریں ماتم علیہ لکیریں موجود ہیں میری توڑ تک نگاہے کھڑے ہو یا بیٹھے ہو حسین اندر آئے حسین اندر آئے ستر سمجھ نہیں ہیں وڈیاں تو پہلے چھوٹے بال ویڑ گئے نہیں سمجھ آئی علیکن نامنی سلام دا ترجمہ کھڑا کرنا ملتان آلے ہو علیکن منی سلام مجمع چکھیندہ ہے جائے مجمع چمارد کوئی نہ ہوئے آئے ایویلے دا صدقہ یہ ہے توڑی کربلا پہنچے تو سا سمجھ گئے ہو توڑی معرفت کو سلام اپنی چار سالان دی دھی پرے کھڑیے کہیں ویلے پیو دڑے دیے وہ چھوٹے بالان دڑے دیے شہید اول سرکار مسلم دی وڈی شہزادی کولا بیٹھی آدھی حسین دی دھی تو نہ جان دی تیڑا بابا لادے دا مہمان اے بال پہ مل دین تو کیوں نہ مل دی بی بی آدھی نروا پھاوے لادے دا مہمان اے میڈا بابا جیندہ تکھڑا ہے میڈے بابے کو بال پہ مل دیں جنہاں دے اپنے بابے مارے گئے اللہ جانے بابے دے بیاد نہ نال کوئی پیار کرے یا کوئی نہ بھلا ہونے بھلا ہونے جتھا لت ہے اتھا کٹھا نہیں جس انتظار ہی بیٹھے ہو جتھا کٹھا ہے اتھا ستا نہیں بے شک سا کٹ گئن براوند حکم ای جو راج کے سنا لگتار نہ میں پڑھ سنگنا نہ تو رو سنگنا لگتار رنے تو حسین دا سجاد میرا بزرگ پردراندہ زندگی چھ دو چیزاں امانت سمجھ کے کول رکھا ہے جوانی اکبر دی غیرت سجاد دی بھین نال ودہ کر کے سدھا عمر ابن سعد کول سارے بے شمار کو حقل ماریس عمر بہر نکل تائیں کے سمجھائے تیری میری جنگ پانی دیئے نیزہ زمین اچ مارس پانی دا فوارا نکلے فرمیدن دے گھن ایک کائنات دیا زمینہ تے پانی ہنی میری ماں دی ملکیت ملتان نہ لیو حجت تمام کی تیس فرمیدن میں نہیں چاندہ میرے نانے دی امت تے عذاب آوے تو آج بھی رہ راستے آون میں کریم ابن کریم تک اکبر عباس قاسم اصغر
اون محمد ساران دے خون معاف کرن انصاف نال دسائے جڑے خون میں جلدی دے نال گن چھوڑے نے خون سستے ہن اے ماواں دے وین سنیں دے پین پتہ انہاں ماواں کو ہی جڑیاں ہتھاں نال تیار کر کے بھیجیندیاں رہی ہیں حجت تمام کیتی اس جڑے لفظاں دے خریدار بیٹھے ہو نہج البلاغہ امیر المومنین دا فرمان ہے توقیر برا زبان دا زخم گہرا ہے تلوار دے زخم نال تلوار دے دتے چھٹ ویندے زبان دا دتا نہیں چھٹ ایک کتا پراں تے منہ کر کے آدے کلا رہ گئے ہیں ہائے ہائے عباس تے بڑا مان ہوی علمدار علم چھوڑ گئے کہیں والے علم چاہی ودا ہمیں لازا پہلے بال چاہی ودا ہمیں ہن کوئی نہیں بھی رہی اپنے بچن دے اولے ودا گلیں دے غریب تھڈا صاحب بھر کیا دے او ظالما اکبر دے بعد کہیں نہ مارا میں آپے مر ویسا اللہ اکبر اللہ اکبر مدہ اللہ انہا آوازاں تیرا مت نازل فرما یہ ہاتھ شالا شبیر دی ذری نال مستی من جرے قبر حسین تے یا سر تے پہ لگ دن اکبر دے بعد میں چوکھا جیونے میں کو پوتر دی موت کھا گئی ہے باقی یہ گل کیتی ہے نا جو فوج نیوی بچی آج میں تک اڑا سینا اصا بھامیں تس سے ہوں اصا لڑ دے کی میں کریم فرمینن میں کرینا چار علم نصب مشرق مغرب شمال جنوب میں دے نصب کردہ چار علم تیری بھری فوج دا ہک سپائی کہیں ہک علم دی حدود کو کراس چکرے میں بطول دا پتر ہونے بیت چکرے سے سارا دی جو تسا شبیاں ڈٹھی ہیں زیارتاں کیتی ہیں جنازے ڈٹھے ہو کہیں آزادار دی علم تے نگاہ پئی ہو سی جو حسین دا اکبر تو بھی اکبر نقصان ہے عباس میں نہ مغموم چہرہ تے سوال کریں نا تواڈیاں وسدیاں لڑدیاں اکھاں کول ہی گل پوچھنا جائیں عباس کو پہبند رکھا او سجنہ تو اجازت کی دے بغیر جنگ کر سنگ آئی بولو نہیں نا کیوں امام عادل ہوں دے تے حسین تو وڈا عادل تا زمانے چی کوئی نہیں فرمینن روک وانج میں کو ایک دفعہ اجازت گنن دے ہنڈساں کس سجن توں کس ترتیب نال کس انداز اچ جنگ دی اجازت کی دیئس پہلے موں کی تس نجف دو بابا علی تواڈی تلوار زنگ علودہ ہو گئی اجازت ہے تواڈے دشمنہ دے خون نال تواڈی تلوار سراب کراں نجفی جو بڑھا آیا وینے نروا لڑنا ہاوی تا میرے شیر کو اجازت دیتی ہو میڈا عباس تا ہاتھ ملیندہ ٹر گئی ہے صدقے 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 لڑ عباس دے بعد تین چوکھا لڑنے ہن منہ کی تس مدینے دی نانا راہ راست نہیں آندے جنگ کرن فرمینن کر مولا تواڈے سارے بھراواں دے جوڑ سلامت رکھے انشاءاللہ بھراواں دا درد نہ دیکھو ہن مدینے منہ کی تسلسل قبر دو
حسن بھیراواں دے بدلے بھیرا گھندن میں دے دا کھنا انہاں وچ او ظالمی اے کھنے جنہاں تیرے جنازے تیر مارے ہیں اجازت ہے میں بدلا گھنا فرمیندن گھن اے اجازت ہیں تواڈے حصے دیاں تساں سونا حق ادا کر چھوڑے مک گئے محرم تواری حسرت نہیں مکی این ویلے رات دے رون والے پتہ نہیں کتھو کتھو ٹرائیں جڑے اپنی پکا واسطے اتنی بے تحاشا گرمی چھانج ودے گلیندن پورے وسوک نال پوری ذمہ داری نال آکھ تا قرآن تے ہنے لکھنے ماں حسین نہ ہوندا اللہ تیرا رون خلق ہی نہ کریا اے ہنج بنی حسین واسطے اے ہن تواڈے حصے دیاں اجازتاں آخری اجازت اے جنہاں دے وین پے سنیندن میریاں پردادار ماواں بہناں جنہاں دا جائیداد دی تھوڑا مکان وچ ادھ حصہ ہے انہاں دے حصے دی آخر تے مو پھر گیا جنت البقیا دو دیکھ کیا دے او میری زخمی ماں اماں دے دے رہے ہو صبح تو لے کے ہن تک ہر جوان میں کو دہا میں تساں اماں تو دس میں کہ کو دساں اماں ترے کھا گئیے اکبر دی موت ہی کھا گئیے عباس کمر اتروڑ گئے دعا ہے میں جنگ کراں ماواں دی ہوندیاں دعاواں بی بی ادی لڑ سہی تو جاندا ہے میرا پاسا زخمی ہے اے نہ سمجھے کلو سے جن تے تیرا گھوڑا میرا ہاتھ پاسے تے میں نہ لوس جنا اکھن تھک پیاں لایا نماز دوے لئی با شریف انتظار مکاواں اجازت کی دیئے جنگ شروع کی دیئے پہلا حملہ فوجیں بھگدڑ مچی میمنہ دیاں فوجیں میسرہ دو دوڑیئن میسرہ دیاں فوجیں میمنہ دو دوڑیئن تے غریب ہکو حقل مریندہ کھڑ کے لڑو تو سا میڈا اکبر مارے کھڑ کے لڑو تو سا میڈا عباس مارے تو سا میڈے مہمان مارے تو سا میڈے نادان چوتھا حملہ حسین بڑے جلال نال کیتے ساڈا تواڈا ہوندا ہے غصہ گناہگار انسان ہے غصہ امامت دا ہوندا ہے بولو نا جلال پتہ ہی وے امامت کو جلال کیڑے ویلے آندا ہے جداں وڈے تو وڈا نقصان رکھیندے سامنے آوے تے دسائی کھنا حسین دا اکبر تو وی اکبر نقصان ای عباس اتنا ذہن وچ رکھ باویں اگلی سطر تے شام دور ہے لاہور نزدیک ہے ان شہنشاہ دی مخدومہ بہن کو گواہ بنا کے میں اشارہ کرن لگا جڑا پہنچ گیا ہوندا اپنا مقدر جڑا پیچھے رہ گیا ہوندا اپنا نصیب جلال اوئے لے آئے جدا چوتھا حملہ کر کے ولا آندہا تے حسین دے گھوڑے مرتجز دا گزر فرات دے کنارے جیت جیت ہائی عباس چلو جرے زوار بیٹھے ہو ہاتھ چاہو نا کربلا دے جنہ چین انہ دے وین گواہی دے سن سب تو وڈا کا داور عباس ہی مولا کربلا گھن ونجی ونج دیکھ سارا تو چھوٹی قبر ہی عباس دی ہر ٹکڑے چواز ای مولا جنگ کرنی آوی تا نوکر کو ڈسے آ مولا تواڈے ہاتھ کوئی تلوار نہ پڑ دے ڈا دے ختم پنجواں حملہ پردادار ماواں تے بہناں دے حصے دا اے 17 ہندوستان دے کالم دین دی زبانی میں
ٹی وی تے سنیاں میرے سینے دے وچ لتھیاں اس بھرے مجمع وچ دعوے نال پیادا کہیں ایک آزادار دے سینے دے وچ 17 سرائیت کر گئیاں قبر وچ حسین دے بابے کو مکان پہلے دے سیں زیارت پیچھے کرے سیں اوپر دا پیا پنجواں حملہ کر کے ولا آندا خیمان دے در تو چھوٹی بھین سڈے حسین الیہ حسین میں دعا بلا تشبیہ میں رڈک ہے وقت دیاں واگاں روک کے حسین مرتجز دیاں واگاں موڑیاں جرا بندہ ڈیدھا میرے بیٹھے ہوں دی ہے دا میں فقیر سی ارزام ہے نا قریب آ کے فرمائیں بھین نول نہ شام تک سچیں دی ونی ہا جو میری اولاد کو نہیں امیر بندہ جے کو سمجھ گئی ہے تے منہ وچ چھڑی ہے نہیں نکلی پنن نہیں آیا جے دے منہ وچ چھڑی ہے نہیں نکلی میری اولاد کو نہیں صدر اگلی ماتم علی ہے ہاتھ کھلے رکھ میں سڈے تے حسین آیا نہیں کیوں سڈے بی بی آدی ہے کی گل دا جواب دے بچہ ساڈا کوئی نہیں سید سجاد بیمار ہے باقر تلیاں بیٹھے ملیں دے ایم میں کو ڈسا سنگنے جنہ گھوڑے کو بہرنے نے تڑے گھوڑے دے پچھو دوڑ دا کون ہے فرمین دن اوکھا سوال کی تی میں ڈہا نانے نال لین دین میں اون دے ادھار لہین اون میں دے لہاونے اکبر ہی نانے دیاں شکلا والا اکبر دے گھوڑے دے پچھو میں دوڑا ہیں مڈے گھوڑے دے پچھو مڈا نانا تاج لہا کے بھجدہ اللہ اکبر بس اتنے ہی چاہنا ہم جو اس میں آرتے آؤ تو میں چار وینڈ چکران جی بسم اللہ جی بسم اللہ اعتراض تھیں دے جو شیعہ حیوان دے پجارین نام ڈویر اے ہنے آسی اساں پجاری نے ہاں ایندی وفاد اسلام ہاں حسین کو پہچانس کیویں پہچانس جداں سارے سجن چھوڑ گئے ہن اے سیسا پلائی دیوار دی مانت کھڑا رہے کھڑا کھڑا رہی ہے بولو نا بابا کھڑا نہیں رہی جی بولو نا بولو طواف چھڑے طواف نہیں آوان آلے نیت سندر آنے جو ستار میں قدم تے کو پتہ لگے میری زین خالی کدیں سوچے جو کیویں ساری زندگی بھجدا راویا ایک حسین دے لہن دا احساس نہ تھی ویا کیوں اس بھرے مجمع وچ ایویں لے رات دے کہ ایک آزادار دا انہاں 17 تے خلوص نال چھڈا ساہ نکلا نا میرا ایمان ہے عقیدہ ہے پند بہویں ثواب بیل میرے بابا مرحوم دی قبر تک پہنچی او زاکری کو ادب سکھاون والی قوم کیڑی ادب دی زاکری دے گئے قبر چاننی ہونے او پڑھ دے رانے این جنہ حسین دی زین اچ آکے باوے ہا ایکو ایمیں لگ دا ہائی جی میں راہ لچ قرآن آگے میں مجلس پڑھ چھوڑیے ملتان اللہ قدر ہی کر چھوڑیے تو آڑیاں زنی ہیں قدر ہوئے جی جی ہاں ہاں پتہ کیوے لگس اوہلے لگے جنہ ستارویں قدم تے کالے برکی علی بی بی دہت ہے مرتجز تو دوڑ دا ودہیں پچھا دیکھ میرا غریب جھان پی ہے ہاتھ کھلے رکھیں بھئی کھلے رکھیں یاسر میرا راضی نہ میں بس چار وینی گھوڑے دے ولدن تک ہک ظالم دا تیر کھبے پیر دی تلیچ لگ چکا ہا تیر اچ محبت دس وفا دیکھنی ہے اندی
تیرچ موہ پاتس میں تو آڑے تے سوال کرنا جواب تسا موہ نہ نلیتا نا ہے دی صورت چ میرے تکاسی کسے دے پیر چو کنڈا کڈو کس دو دیکھ سو پیران دو یا کنڈے دو ایمیں نا این دی عجیب حالت دے موہ نال سکین دا تیرے دے دا شبیرے نا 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 میں وین بعد ہی شروع کرے ساں پہلے میں کو دسو چھکیں دا تیرے دے دا دے دا سیدہ دے کیا دے دائیں کیا نظران دائی آدھے مولا جے سچ پوچھ دائیں نہ تو نظران دائیں نہ تلے دشمن نظران سیدا دے من نرگا دا اچ روج گیا نہ میں نظر نا نہ میرے دشمن دس دا کوئی اپنی زبان جادے سچ پوچھنا ہے میں کو جاؤ نظر ان جیرے چادر جایا اد میں کوئی و لگ جائے جاؤ چائی کھڑی ہے میں کوئی وہ لگ جائے مڈی منت کھڑی کرے دیئے مڈے بچڑے دی پارا دو تو ساتھا پہلے وینڈ تھی کربلا بنا دیتی ہے حوصلے نال بڑے حوصلے نال میں کوئی وہ لگ جائے جاؤ چائی کھڑیئے تیر چکس جرے بھینی دے بھرا بیٹھے ہو شالا بھینہ نصیب ہو یا بھرا واندیاں بھینہ دے وین بلند تھین انصاف نال دسائے چھڑا تیر بہر آئے نا بابا خون دا فوارا نکلے گھوڑے آکے پیشانی رگڑنی شروع کی تھی سیادہ دے ککرین آدھے تڑی بین واسطے نشانی پیا بڑھین میں دے گول پوچھی کتا لہائے میں آکسا سلام دے داوی آداوی رنجی نتی میں میں دی سکات مگ گئی پچھلے ہاتھ چاہ چھوڑا کرو تائی تین دیا جو مکانی شاملن جی بسم اللہ توڑ تک ہاتھ نظر آگئے تیر چکیس حال نا بابا حالے میں پڑھنے میں ہوں علیہ منگوے سان جنہا ہر ماتمی ازادار دہت قبر حسین تدے سان آندھے سال جی رہو سی ہو رہو سی اچھا چلو چلو میں تابوت دہی وین چکرے سان تیر چکیس آدھے مولا میں نوکرہ مولا میں مزدوری کیتی ہے توڑا تیر چکے میں کو اجرت دے ہائے شالا جوان بچنا دا درد نہ دیکھو اجرت دے اجرت دے جنا چوتھی دفعہ کس اجرت دے سیدہ دے سوچ کے منگے میں کو اکبر دی موت کھا گئی ہے جیرے ہلکے دے ماتمی بیٹھے ہو آدھے ہوا کچھ منگزا جیرہ تونے سنگ سے سیادہ دے کیا منگنے اپنی زبانی چاہدے مڈی زین تب ہے تے کو گنوین یا جنان کے شہے روی چالے وان آکھ زہسا ندی کبارو تے گھن اپنا ویر جرے ہلکے دے ماتمی بیٹھے ہو اے گل تا گھوڑے کی تیے سیادہ دے نروا میں لہے بیٹھے مڈی موک گئی ہے تو والوان خیر میں گا دو اے پاگ تلوار او امانت ہائی وانج دیوے آن آ
خواجہ حسین لوکے حیوان کو خالی ولین سیدہ دے خالی نا ولین دا جھکا تھیا میں اجرات نے وہاں آدھے کیری اجرات سیدہ دے وعدہ پیا کرنا قیامت تک زاکر میں حسین دا ہو سیا شہادت میں دی پرزی شبیتیں بڑھنا او جتا برامتی سے چار سالا دی سیدہ دی تنے پیرنچ بہرازی تنے پیر نب کے اگزی بابے تک ہونا پیر ننے او میں بابے دے سینے دے سمدیا انتظار مقاماں آخری ڈوائن سارے لعنت کرو شمر کمینے تے بہت سا گائے محمد دی پہلی بیعت بھی کی تھی میں تا پڑھ چھوڑے پہلی ضرب چلائی ہے کدھیں سوچائی جو ضرب آدھے کہ کوئن مولا درجات بلند کرے علامہ نسیم عباس رضوی لاہور آلے دے او پڑھ دراندہ شیو لغاتی ضرب دی میں تریف ہے جی میں قصاب ہڈی تے مرین اتری جی ضرب چلائیے اینڈٹھا ہے جو حسین دا لہو نہیں نکلا اندہ تھڑا ساہ نکلے جرے ماتم تے جڑ گئے ہو سیادہ دے تھڑا ساہ کیوں برے لیں جائے ہاتھ پاؤنا اندے تک ٹیڑ گئے آدھے میں ضربہ چلے نا تڑا لو نہیں نکل دا سیادہ دے کانڈ کار میں تڑی مدد کرے نا اے کتے دے بچا دے میں موں پھیرے میں دیا اکھا نہیں دکھا کنا سنے حسین پیا دا اممہ زہرہ گال چا او بابا گال چا او میڈا قاتل تھاگ گے ماتا ایک منٹ روکیں ہون بن گئی ہے کربلا جیرے زنجیر دن نو حد چاہو ایوینڈ تو بعد میں تابوت منگوے سان جنہ ڈاز الحج کو قربانیاں کیتی آئین جانور دیبا کیتی آوے تو سان ڈٹھاؤ سی سادے تو آڈے چھوٹے بچے قربانی دے جانور نال بڑا پیار کرینے رنگ کرینین گلیاں تھرینین رکھ میں دے سارت قرآن جڑا کسان دیواری آوے تڑے بال مو پھیر تڑے بال کسدہ حیوان نہیں دے تھے حسین دی تھی کسدہ امام دے تھی رہیے اے ضربان چلیں دارے تھی دے تھی رہی جڑا نامی ضرب چلائیے بھی آواز کوئے نہیں لگا بچی مقتل دو دوریے چاچے دو لے کیا دیئے بیٹھا سائیاں کاٹ کاٹ قتل کریں جائے بیڑے پیو کوش میں رکمین ہار ضرب دے دینا اے اُنہ جنازہ گلین جیندہ پڑھائی کہے نہیں جیندی بھینڈ آ دیئے کوئی مسافر مر گئے واہ قادر دیتا کدے ماتم سارے کرو رہائے ویرن اللہ دے حوالے میں کولو ڈگتا ہے تا کدے رہائے ویرن اللہ دے حوالے ماتم حسین فاصلہ کل ست قد مانا فاصلہ کل ست قد مانا فاصلہ کل پیو کسدار دی دے دی رئی کل ست قد مادا
پیو کس دار دیدے دی رہی کل ست قدم دا فاصلہ کل ست قدم دا فاصلہ کل ست قدم دا فاصلہ پیو کس دار دیدے دی رہی کل ست قدم دا فاصلہ پیو حل میں ناصر پڑدا حل میں ناصر پڑدا دینا دے علی کو پڑدی رہی کل ست قدم دا فاصلہ کل ست قدم دا فاصلہ کل ست قدم دا فاصلہ پیو ولول خیمہ گا رب ظلم کو لو محفوظ رکھی پیو آکے آول ولول خیمہ گا رب ظلم کو لو محفوظ رکھی دی ماتم کر رخ سارا دا دی ماتم کر رخ سارا دارو سر ویچے مٹیا پیندی رہی کل ست قدم دا فاصلہ کل ست قدم دا فاصلہ کل ست قدم دا فاصلہ پیو آکے آول والے خیمہ گا رب ظلم کو لو محفوظ رکھے پیو آکے آول والے خیمہ گا رب ظلم کو لو محفوظ رکھی دی ماتم کر رخ سارا دا دی ماتم کر رخ سارا دارو سر وچ مٹیا پینی رہی کل سر قدم دا فاصلہ کل ست قدم دا فاصلہ انو پیو دے گلتے کنجر چلا کائنات رونی حل عرش گیا انو پیو دے گلتے کنجر چلا کائنات رونی حل عرش گیا انو پیو دے گلتے کنجر چلا